سکھ متران دی بدیری کیوں دلڑی اداس گنیری اج سکھ متران دی بدیری کیوں دلڑی اداس گنیری لولو وچ شوق چنگیری اج نینا لایاں کیوں جڑیاں اج سکھ متران دی بدیری اس صورت نوں میں جانا تھا کہ جانے جہان کھا جانا کھا کے جانے جہان کھا سچ آکھا تے رب دی میں شان آکھا جس شان تو شان سب بنیاں اج سکھ متران دی بدیری مکھ چند بدری شاشانی متھے چمک دلات نورانی مکھ چند بدری شاشانی متھے چمک دلات نورانی متھے چمک دلات نورانی کالی زلف تے اکھ مستانی محبور اکھی ہے مد بریاں اج سکھ متران دی بدیری اے خوبصورت شالا پیش نظر رب وقت نزاتے روز حشر رب وقت نزاتے روز حشر رب وقت نزاتے روز حشر بچ قبر تے پل تھی جد ہو سی گزر بچ قبر تے پل تھی جد ہو سی گزر پھر کھوٹیاں تیسر تد کھریاں اج سکھ متران دی بدیری اور پھر میرے شاہ صاحب رحمۃ اللہ علیہ کیا ذوق پیش کرتے ہیں
آپ فرماتے ہیں محبوب اب تو وقت ہے آنے کا، آ جائیں. اینا سکھدیاں تے کرلا دیاں تے لکھ وار صدقے نے جا دیاں تے سکھدیاں تے کرلا دیاں تے لکھ وار صدقے نے جا دیاں تے لکھ وار صدقے نے جا دیاں تے اینا پردیاں مفت نکاح دیاں تے شالا من بطنی او گلیاں اج سکھ نگران دی بدیری. پنجابی کلام ہے نا، تو پھر آپ نے دوسری زبان کو بھی اس کے اندر شامل کیا. فارسی کے بھی کچھ لفظ ہیں. اج سکھ متران دی بدیری. اور جب اتنی چیزیں بیان کر رہی تو پھر اینڈ کہاں پہ کرتے ہیں کہ سبحان اللہ ما اج مالکا ما احسن کا ما اکمل کا. کتھے میرے علی کتھے تیری ثنا، کتھے میرے علی کتھے تیری ثنا. مشتاق اکھیں کتھے جاریاں اج سکھ متران دی بدیری. کیوں گلڑی اداس گنیری لولو وچ شوق چنگیری. اج نین لایا کیوں جڑیاں اج سکھ متران دی بدیری.